الناس معاف کر دیو لوگوں معافی مانگ لو لوگوں دے کولوں اللہ اکبر اللہ کئی بندے کہندے نے میں نہ مرتے دم تک اینو معاف کراں اینے میری دستی کیتی میرے یاراں وچ کیتی میرے بیلیاں وچ کیتی جڑے مینوں جان دے سن انہاں وچ کیتی میں نہیں کدی معاف کرنا تیری کنی کو عزت ہے کنی کو عزت ہے تیری آ دیکھ تینوں او بخاواں بڑی مراحل عزت والے رسول ہی کائنات کی ساری عزت محمد رسول اللہ کے لیے نبی پاک علیہ الصلوۃ والسلام جا رہے ہیں حضرت انس رضی اللہ عنہ بیان کرتے ہیں موسم سردیاں دا ہے نبی پاک نے اپنے جسم تے ایک چادر لئیے تاری تھار چادر ایک مستنہ کافر آیا انہیں آکے تے پچھوں چادر پکڑ کے تے انی زور نال کھچا ماریا کہ میرے نبی دی گردن تے نشان پہ گیا اللہ دے پیغمبر دی پاک گردن تے نشان پہ گیا فرماتے نے جناب انس میرا دل کیتا میں دی تون ہلا دیواں نو شرم نہیں آئی تے نبی پاک پیچھے مڑ کے ویکھدے نے دیو کی کہندا سونیا کچھ مال دے دیو منگتا جے منگتا او منگن آیا جے منگن آیا جے منگتا جے منگتا تے منگتے نے منگیا کیویں میں ڈر کے چادر میں زور نال کھچیا ہے کہ میرے پیغمبر دے ریشم تو نرم و نازک گردن تے نشان پہ حضرت نے فرماتے نے میرے غصہ بڑھایا تے میں غصے نال تے ول تارے لگا تے میں جدوں نبی پاک دے چہرے ول ویکھیا ہے اللہ دے نبی مسکرائی جا رہے نے اللہ دے نبی مسکرائی جا رہے نے جو کہنا سونیا کچھ مال ہی دے دیو کچھ پیسے ہی دے دیو تے میرے پیغمبر نے مسکرا دیا مال دے چھڑیا یاراں وچ نہیں سن کھڑے نبی پاک کہ یار عزت نہیں سن کرتے میرے نبی دی اور نیک بندیاں دے وچ میرے پیغمبر نے بدتمیزی کیتی میرے نبی نے تے نہیں آکھیا میں تینوں معاف نہیں کرنا میرے نبی نے تے نہیں آکھیا میں تیرے کول بدلہ لینا ہے چاہتے تے سارے کرم کروا سکدے سن لیکن میرے پیغمبر نے جدا کچھ نہیں کیتا کیوں عافینا للناس معاف کرنے والے رب پسند کرتا ہے یارو فیصلہ پاتیو ایک گھر آخری بنے نل بن کے نہ جاؤ میں اللہ دی قسم چوکے جا سکنا ساڑھے گھران دیاں بے برکتیاں سے گلوں نے جنہاں بڑا تو سی جناب رس سے پھر